تے آؤ میں ہن ایتھوں تانوں پھر واپس لے چلا، موڑ فار تانوں ایتھے لے کے آواں گا، ایک باری واپس لے چلے آ۔ سیدنا امام حسین علیہ السلام مدینہ طیبہ دے وچ جدوں بچپن گزار رہے ہیں تے بڑا حسین بچپن گزار رہے ہیں۔ اس طرح دا بچپن گزار رہے ہیں، کدی اپنے نانے دے کندھے تے بیٹھدے نے، کدی حضور اپنی زبان دے چوسے دیندے نے، کدی تواڈے تے میرے لجپال کریم آقا حسین دی سواری بن جاندے نے، کدی میرے آقا علیہ السلام سجدے دی حالت دے اندر حسین واسطے سجدہ لمبا کر دیندے نے، میرے حسین کدھر ڈگے تو انہاں نوں کوئی تکلیف نہ ہو جائے۔ وقت گزردا جا رہا، امام حسین علیہ السلام دی عمر 7 سال تے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا۔ سیدنا امام حسین علیہ السلام دنے بھی پریشان تے رات بھی پریشان، دنے بھی رون تے رات بھی رون۔ اپنے نانے جان دے قبر انور تے آ کے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دنے بھی روندے نے رات بھی روندے نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے نے دلدار دلاں دے تے مطلو چکے مہارا اجڑی وستی اے نظری آوے ایک کنڈ دیتے جد یارا۔ وقت گزریا 6 مہینے گزرے تے سیدہ زہرا پاک دا وصال بھی ہو گیا۔ ان حسین علیہ السلام دا غم دگنا ہو گیا۔ پہلے تے کملی والے اس دنیا تو چلے گئے، نانا جان چلے گئے، پھر امی چھوڑ کے چلیاں گئیاں۔ مولا علی فرماندے نے میں اپنے پتر حسین دنے بھی روندا ویکھنا تے رات بھی، تے جوان ہوندیا تک حسین کدی مسکرائے نہیں، اپنے نانے جان دے اپنے امی جان دی یاد دے وچ دکھی رہندے سن ہر وقت۔ وقت گزردا جا رہا، جس ویلے مولا امام حسین جوان ہوئے نا، مولا علی نے فرمایا کہ کیوں نہ میں اپنے پتر دی شادی کر دیا۔ مولا علی کرم اللہ وجہ الکریم نے اپنے پتر امام حسین دی شادی کی تھی حضرت ام لیلہ دے نال۔ حضرت ام لیلہ دے نال جس ویلے شادی ہو گئی نا تے عشاء دی نماز امام علی مقام نے ادھر شادی ہو گئی، ادھر میرے امام جڑے نے عشاء دی نماز پڑھنے واسطے مسجد چلے گئے۔ امام علی مقام نے عشاء دی نماز پڑھی، نوافل پڑھ کے تے میرے امام اپنے نانے جان دی قبر تے تشریف لے آئے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے اپنے نانے جان دی قبر تے آئے، آ کے بڑی دیر تک روندے رہے۔ نبی کریم علیہ السلام حضرت امام حسین دے خواب دے وچ آئے، میرے امام دے روندیاں روندیاں اکھ لگ گئی۔ میرے امام نے فرمایا پتر حسین رونا کیوں ہے؟ عرض کی نانا جی میں اسے واسطے رونا، تسی مینوں کدھر نظر نہیں آندے۔ میرے نبی پاک نے فرمایا پتر حسین رویا نہ کر، تیری شادی ہو گئی ہے۔ عرض کی نانا جی ہاں میری شادی ہو گئی ہے۔ میرے نبی نے فرمایا پتر حسین ہن رویا نہ کر، اللہ نے تینوں ایک انج دا پتر دینا ہے، اللہ تینوں ہن انج دا ایک پتر دے گا جندا اٹھنا بیٹھنا جندی سیرت صورت محمد ورگی ہووے۔ فرمایا کہ جندہ اٹھنا بیٹھنا، جندہ کھلونا، جندہ گفتگو کرنا سارا محمد ورگا ہوئے گا۔ فرمایا کہ رب تن انج دا پتر دے گا۔ وقت گزردا جا رہا تو ایک وقت پتر دی ولادت آ گیا۔ اللہ تعالیٰ نے حسین علیہ السلام نے ایک بیٹا دیتا جن دا نام آپ نے علی اکبر رکھیا۔ اچھا بولو سبحان اللہ۔ علی اکبر نام رکھیا۔ جس وقت علی اکبر شہزادہ اپنی ماں دی گودی میں تشریف لے کے آئے تے مولا علی کرم اللہ وجہ الکریم تے حسین پاک ایک کمرے وچ نے تے دائی فضا نے جا کے مبارک باد دیتی کہ اللہ نے بڑا سونا پتر دیتا ہے تو ذرا تشریف لے آؤ۔
دونوں باپ دے بیٹے چلتے چلتے جڑے ویلے تشریف لے کے آ گئے تے مولا علی کرم اللہ واجل کریم دی گودی دے وچ جڑے ویلے دائی فضا نے علی اکبر نو رکھیا تے میرے مولا علی نے فرمایا کہ پتر امام اے پتر حسین ذرا اپنے پتر والے ویکھ کے دس نا کہ تیرا پتر کیندے تے گیا ہے. بولو سبحان اللہ. ذرا ویکھ کے دس نا تیرا پتر کیندے لکھیا ہے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی بابا جی جے میں اپنے پتر دیاں اکھیاں ویکھا تے نانے دیاں اکھیاں ورگیاں لگ دیاں نے تے جے میں دی پیشانی ویکھاں تے نانے دی پیشانی ورگی لگ دی ہے تے جے میں رخسار ویکھا تے نانے دے رخساراں ورگے لگ دے نے جے میں ہاتھ ویکھاں تے میرے نانے دے ہتھاں ورگے لگ دے نے جے میں زلفاں ویکھاں تے نانے دیاں زلفاں ورگیاں لگ دیاں نے. میرے امام علی نے فرمایا اے پتر حسین تو جو کہہ رہا ہے سچ کہہ رہا ہے. اللہ نے جڑا تینوں پتر دیتا تیرے نانے دی صورت ورگا دیتا ہے. آئے کملی والے دی صورت سے حضرت علی اکبر دائی فضا نے عرض کی تھی حضور اپنے پتر دا نام کی رکھنا ہے. فرمایا کہ میں اپنے پتر دا نام علی اکبر رکھنا ہے. دائی فضا کہنے لگی کہ لاجپال جڑا پتر ہوندا نام علی دے نام تے رکھ دیو اپنے ابو دے نام تے رکھ دیو. مولا علی کرم اللہ وجہ الکریم نے عیش شہزادے نے امام حسین نے فرمایا کہ دائی فضا اللہ میں نے 100 پتر بھی دے نا تے میں اپنے ہر پتر دا نام ہی علی رکھ دے. اگر اللہ میں نے 100 پتر بھی دے. شہزادہ علی اکبر جس ویلے اپنی ماں دی گودی دے وچ تشریف لے کے آئے ہن ماں اپنے پتر نال پیار کر دی پتر ماں نال پیار کر دے. شہزادہ خوبصورت سونا بڑا ہے ویکھ کے کملی والے دی یاد آندی ہے. کملی والے آقا علیہ السلام نے صورت لے کے آئے. ساڈے وچ اے رواج ایک چلدا ہے کہ ساڈے خاندان دے وچ بچہ پیدا ہوئے تے رشتہ دار مبارکباد دین آندے نے. اسی طرح ہی ہے نا جی وہ مبارکباد دین آندے نے تے جڑا بھی مبارکباد دین آوے تے انہاں دا جڑا بھی آوے مبارکباد دین واسطے او پھر بچے دی تلی تے کوئی 1000 2000 یعنی کہ بچے دی تلی تے رکھ کے چلا جاندا ہے. ہوندا ہے اس طرح ہوندا ہے کہ بچے دی تلی تے پیسے رکھ کے جاندے نے لیکن سوچ پیسے رکھن لگے کچھ اور ہوندی ہے. سوچ یہ ہوندی ہے کہ آج اسی ادھر 1000 دے کے جاواں کہ کل نو ساڈے والے کو بچہ پیدا ہویا تے ادھر 2000 ملے گا. یہ سودی کاروبار ہے. کی کاروبار ہے؟ سودی کاروبار والا کہ 1000 دے کے تے 2000 واپس لینا اس سوچ دے دینا. اے حسین دے غلام دا کام نہیں. دا حسین دے غلام دا کام میں ہوندا بس رب مینوں دتی جاوے تے میں ونڈدا جاواں. وہ اے نہیں سوچدا کہ مینوں واپس ملے. وہ ایک بی بی سی نا تو انہیں کیا کہ اپنے خاوند کو کہنے لگی کہ میری سہیلی انہوں دا ایکسیڈنٹ ہو گیا سی تے وہ ڈگ گیا سی نا آج 8-10 دن گزر گیا نے تے میرا جان نہیں ہویا تے اگر اجازت ہوئے تے میں پتہ کر کے آواں. اس نے کہ پتہ کر کے آؤ. جس ویلے بی بی گئی تو پتہ کر کے آئی نال 2000 روپے یعنی کہ خدمت کر کے آ گیا. وہ جدو گھر آئی تے خامد نے پوچھا کہ ہاں کی حال. انہیں کہا اگے نالو ٹھیک ہے تے میں 2000 روپے جڑا ہے نا وہ میں اتنے دے کے آئی. خامد کہنے لگا جے بہتر سی تے کوئی 1000 روپے تسی دے دینا سی. تے بی بی کو کہنے لگی کوئی گل نہیں جے 2 دیتا ہے تے کل جدو تانوں سٹا لگن گے 4 دے جان گے. گل کرن دا مقصد یہ ہے کہ سوچ جڑی ساڈی جڑی سوچ ہے انہاں سخیاں ورگی ہونی چاہیے کہ بس رب دتی جاوے تے اسی صرف ونڈن والے ہوئیے منگن والے نہ ہوئیے. ساڈی سوچ یہ نہیں ہونی چاہیے کہ مڑ سانوں واپس بھی ملن. اج ساڈے گھر بچہ پیدا ہوئے تے ساڈے گھر دے وچ جڑا بھی مبارکباد دین آئے وہ نال مبارکباد بھی دیندا ہے نال بچے نوں پیسے بھی دے کے جاندا ہے. ایک قانون ایک وکھرا ہے تے جے اللہ نہ کرے کہ تسی اگر ایک مثال دی گل ہے کہ میں پیسے دے آیا تے میری باری کوئی آ کے پیسے نہیں دے کے گیا تے میں اون دے بوئے تے نہیں جانا.
میرا منہ بن جانا ہے کہ میں دے کے آیا سا میرے بچے نے کیوں نہیں دے کے گیا. گل کرنے دا میرا مقصد یہ ہے کہ ایک گھٹیا سوچ ہے اس طرح دا. نبی علیہ السلام دے غلاموں لیکن اے جڑا کرانا ہے نا جس کرانے دی میں گل کر رہا ہوں یہ تے قانون کچھ ہو رہے اتنے قانون ہے کچھ ہو رہے. قانون کی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جیڑا بھی میرے امام دے کول آ کے مبارکباد دیندا ہے میرے امام اس نو سونا بھی دیندے نے چاندی بھی دیندے نے. ایتھے میرے امام لیندے نہیں میرے امام اپنے پتر دی خوشی چ آپ ہی ونڈ رہے نے. کسے نو سونا دے رہے نے کسے نو درہم تے دینار دے رہے کسے نو میرے امام کپڑے دیندے نے. سیدہ زینب پاک نو پتہ چلیا کہ میرا ویر بڑی سخاوت کر رہا ہے. کسے نو درہم دیندا ہے کسے نو دینار دے رہا کسے نو چاندی دیندا ہے کسے نو سونا دے رہا. سیدہ زینب پاک چل دیاں اپنے ویر حسین دے گھر وچ آ گئیاں. آ کے عرض کر دے ویرا میں سنیا ہے جڑا بھی آ کے تیرے پتر دے مبارکباد دے وے تسی اوندے جھولی دے وچ چاندی تے سونا تے درہم تے دینار پا کے بھیج دے ہو. سیدہ زینب پاک نے عرض کی تھی ویرا مینوں کی انعام دیو گے میں بھی تواڈے پتر دے مبارکباد لے کے آئی ہوں. میرے امام نے فرمایا بہن زینب تو ایک باری بول تے صحیح میں ساری دنیا تیرے تو قربان کر دیواں تو ایک باری بول تے صحیح. سیدہ زینب پاک نے جھولی پھیلا لئی عرض کیتی ویرا جے مینوں کچھ دینا ہے مینوں اپنا پتر علی اکبر دے دے. میرے امام نے علی اکبر نو اٹھا کے اپنی بہن دی گودی دے وچ رکھ دیتا. فرمایا بہنا جویں تو راضی ہے اوویں حسین راضی ہے پر ایک گل یاد رکھنی ہے کدی دین تے اوکھا ویلا آوے میرے شہزادے علی اکبر نو پیچھے نہیں کرنا. سیدہ زینب نے عرض کیتی ویرا جے کدی دین تے اوکھا ویلا آیا میں پگوڑے وچ چک کے قربان کر دیواں. پتر حسین دا تے لے کے بہن سیدہ زینب پاک اپنے گھر لے گئی تے تربیت علی اکبر دی کیتی حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ. تے علی اکبر شاگرد نے حضرت عباس علمدار دے جنگ دا سارا طریقہ سکھان والے حضرت عباس علمدار سن. قاسم نو میں ایک قاسم تے حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ یہ دونوں حضرت عباس علمدار دے شاگرد سن. گرامی قدر حضرات وقت گزردا جا رہا شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جس ویلے جوان ہو گئے نا تے مدینہ طیبہ والے آ کے جڑے صحابہ سن تے مدینہ طیبہ والے جڑے لوگ سن وہ آ کے امام علی مقام سیدنا امام حسین نو فرماندے ہوندے سن کہ عرض کردے ہوندے سن لاجپال ذرا اپنے پتر علی اکبر نو باہر بھیجیا جی اسی کملی والے دی صورت ویکھنی ہے. بولے نہیں سبحان اللہ. نعرہ لگاؤ فرمایا کہ میں اسی کملی والے دی زیارت کرنی ہے علی اکبر نو ذرا باہر بھیجیا جی. تے علی اکبر ایڈا سونا قرآن پڑھ دے سن اینا خوبصورت آواز دے وچ قرآن پڑھ دے سن. جدو علی اکبر نے اپنے گھر دے وچ اپنی دادی دے حجرے دے وچ بیٹھ کے سیدہ زہرا پاک دے حجرے وچ بیٹھ کے قرآن سننا تے مدینے دی گلی دے وچ نا میلہ لگ جاندا سی قرآن سنن والیاں دا. علی اکبر دی آواز سن کے تے دیوار دے نال لوگاں دا میلہ لگ جانا علی اکبر دی آواز سنن واسطے.
जिस वेले मैदान करबला दे विच पहुंचे औखा वेला जिस वेले आया ते नाल सैयदा ज़ैनब भी चलियां गई मदीना तैयबा दे विच ते अली अकबर भी नाल ही चला गया। ते मैदान करबला दे विच मेरे इमाम ने फरमाया कि अली अकबर पुत्रा तू मेरी फौज का सीपा सला रहे ते 10 मुहर्रम दी फजर तलू हो गई है ते मेरा पुत्र जा जरा ए पूरे जंग का जायजा लैके आ। शहजादा अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु चलते चलते जिस वेले मैदान करबला दे विच गए ना ते रोंदे ही वापस आ गए। मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया अली अकबर पुत्रा रोना क्यों है? अर्ज की बाबा जी मैं इसे वास्ते रो रहा जेड़े वेले मैं मैदान करबला विच गया ते एक चिट्टी जी चादर लैके एक माई करबला दी रेत पिया साफ कर दी है नाले ओ माई रोंदी है ओ माई इन्ने दर्द नाल रोंदी है। उस माई दा रोना वेख के मेरा रोना निकल गया। मेरे इमाम ने फरमाया अली अकबर पुत्रा जाना ओ माई कौन है? अर्ज की बाबा जी मैं नहीं जानदा। मेरे इमाम ने फरमाया अली अकबर पुत्रा ओ मेरी अम्मी फातिमा है जड़े वेले मैं मैदान करबला जिस वेले मैं मदीने टुरन लगे मैं अम्मी दी खबर थे गया मैं जाके अपनी अम्मी दी खबर ते रोया। मैं अर्ज की अम्मी अज मैं तेरा हुसैन मदीना छड़ के चले मां दी खबर ते रोंदिया मेरी अख लग गई। मां मेरे ख्वाब दे विच आई आके मेरे सीने को फड़ के सीने दे नाल लगा लिया। फरमाया अली फरमाया पुत्र हुसैन रोई ना ओ वेला आ गया है जिंदियां बेशारदा तेरा नाना तेनों देंदा रहा है। पुत्र इन्नल्लाह मा साबिरीन दे विरद करने ने पुत्रा घबराई ना जड़े वेले तीर ते तलवारां खा के घोड़े तू जमीन ते आवेगा मैं जमीन ते नहीं डिगण देवांगी थल्ले फातिमा दी झोली होवेगी। फरमाया कि थल्ले फातिमा दी झोली होवेगी तेनू जमीन ते नहीं डिगण देवांगी। फरमाया कि करबला दी रेत साफ करने वाली मेरी मां फातिमा है। करबला दी तारीख पढ़ के देखो करबला दे मैदान दे विच कमली वाले भी मौजूद सन। करबला दे मैदान दे विच मौला अली भी मौजूद सन। ये सारे जड़े ने जेड़े सही करबला जिन्हां दा अपना जाती मुताला ना जेड़े सही उलमा करबला दा मुताला करके सुनाते ने ना ए गल्लां दा उन्हां नूं पता है कि नबी करीम अलैहिस्सलातु सलाम दी अरवात नबी मौला अली दी अरवात सैयदा फातिमा तो ज़हरा दी अम्मा हवा पाक बीबी सारा पाक सारे उत्ते करबला दे विच मौजूद सन। जदों इमाम अली मुकाम किसी दी लाश नूं उठांदे सन ते इह नाल मदद करवांदे सन। समझ आई गल? नबी करीम अलैहिस्सलातु सलाम दे गुलामों वक्त गुजरदा जा रहा इदू करबला दी जिस वेले फजर सुबह दी 10 मुहर्रम दी तलू हो गई ते आवाज आन लग पई कि आओ या तो बैत करो या फिर जंग वास्ते तैयार हो जाओ। मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला ने जदों भी तैयार होने की कोशिश करते हैं कोई ना कोई सामने आ जाता है। कोई ना कोई सामने आके खड़ा होकर अर्ज करदा है हजूर तुहाडे हुंदे साडे हुंदे तुसीं तां नहीं ना जा सकदे। कदी हबीब इब्ने मज़ाहिर आ जाते हैं कदी केड़े आ जाते हैं कदी जौन बिन मालिक आ जाते हैं कदी मौला हुसैन रज़ी अल्लाह तआला दा बचपन दा यार आ जाता है कदी को नबी पाक दे सहाबी तशरीफ लैके आ जाते हैं कदी इमाम हसन अलैहिस्सलाम दे बेटे तशरीफ लैके आ जाते हैं। नबी करीम अलैहिस्सलातु सलाम दे गुलामों जिस वेले मेरे इमाम ने वेखिया कि हुण वारो वारी सारे अपने जाना कुर्बान कराई बैठे ने अब्बास ने भी अपने बाजू कलम करवा ले तो सैयदा ज़ैनब पाक भी अपने छोटे बच्चे लैके आ गई आउन ते मुहम्मद लिया के ना अर्ज करदे ने तुसीं सारे बच्चे दीन तो कुर्बान कीते ने ते मैनू इजाजत दियो मैं अपने बच्चे तुहाडे तो कुर्बान करने ने।
میں اپنے بچے تہاڈے تو قربان کرنے نے. اے سیدہ زینب پاک دے جڑے بچے نے اونو محمد انہاں دی بھی شہادت انشاءاللہ عرض کران گے اگے جا کے. اے دونوں بچے بھی جڑے نے کربلا دے میدان دے وچ جا کے شہید ہو گئے تے ہن میرے امام نے اپنے واسطے تیاری کیتی, اپنی تیاری کیتی میرے امام نے. میرے امام علی مقام رضی اللہ تعالی نے اپنے سر تے دستار سجائی نا جس ویلے تے جبہ پہنے حضرت امیر حمزہ دا, اپنی کمر دے وچ پٹکا پہنیا اپنے ویر حسن دا تے ہاتھ دے وچ ذوالفقار مولا علی دی پکڑ لئی. انج لگدا سی جویں عرشاں دا ماہی جڑا نا اج معراج کرن واسطے چلیا ہے. اج فاطمہ دا لال معراج کرن واسطے چلیا ہے. میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جس ویلے اپنے آپ نو تیار کیتا تے ویکھیا کہ دروازے وچ شہزادہ علی اکبر کھڑا ہے. میرے امام دی بارگاہ دے وچ آ کے عرض کردے ہیں بابا جی میں تواڈے کول کچھ منگیا تے نہیں؟ تے فرمایا کہ میں 18 سال دا ہو گیا. میرے امام نے فرمایا کہ علی اکبر پترا اللہ تیری زندگی کرے, 18 سال دے ہو گئے ہو, باقی تسی میرے کول کچھ نہیں منگیا. تے پتر اگر تو میرے کول کچھ مانگ لویں میں کائنات تیرے پیر دی جُتی دی نوک تو وار دیواں. تو کدی اپنے بابے کول کچھ مانگ کے تے ویکھ. تے عرض کیتی بابا جی جے مینوں کچھ دینا ہے تے پھر مینوں اوتھے جان دی اجازت دیو جتھے میرا ویر قاسم ٹر گیا. مینوں اوتھے جان دی اجازت دیو جتھے میرا چاچا عباس ٹر گیا. مینوں اوتھے جان دی اجازت دیو جتھے میرے پھپھو زینب دے بیٹے چلے گئے. میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے غش کھا کے زمین تے آ گئے. کربلا دے میدان دے اندر میرے حسین 2 دفعہ بے ہوش ہوئے, غش کھا کے زمین تے آئے. ایک باری ادو جدو شہزادے علی اکبر نے اجازت منگی کہ انہاں نو ویکھ کے نانے دی یاد آندی سی. تے ایک باری قاسم نے جدو اجازت منگی جے انہاں نو ویکھ کے تے ویر حسن دی یاد تازہ ہوندی سی. میرے امام علی مقام آپ غش کھا کے زمین تے آئے تے علی اکبر شہزادے نے اپنے ہونٹ اپنے بابا جان دے قدم تے رکھ لے, اپنے بابا جان دے قدماں نو چوم چوم کے جگایا. میرے امام نے اٹھ کے تے پتر نو سینے دے نال لگایا, فرمایا پترا اے وڈیرے باپ اپنے جوان پتراں دے لاشاں نو نہیں چک دے. رب نہ کرے کہ کسے وڈیرے باپ نو اپنے جوان پتر دی لاش چکنی پہ جائے. یہ پترا کہ کدی انج ہو بھی جاوے نا کسی دا جوان پتر اس دنیا تو چلا جائے تے لوگ کہندے نے اینو جنازے دے نیڑے نہ جان دو کدھر باپ دا لک نہ ٹوٹ جائے, کدھر وڈیرے باپ دا لک نہ ٹوٹ جائے. تے پترا اس بوٹے نو میں 18 سال پانی دیتا ہے کہ اکھیاں دے سامنے کیویں قربان کراواں تے او بھی نانے دی صورت والا. تے عرض کیتی بابا جی جے تسی مینوں نہ جان دیتا تے قیامت تک لوگاں نے آکھنا کہ حسین نے اپنی بہناں دے پتر بھی مروا لے. قیامت تک لوگاں نے آکھنا کہ اپنا بچپن دا یار نبی پاک دے اصحاب اپنے ویر حسن دا پتر بھی قربان کروا دیتا تے اپنی واری آئی تے سینے دے نال لگا لیا. تے میرے امام نے رو کے فرمایا کہ علی اکبر پترا جوان پتر وڈیرے پتراں دے جنازے چکدے نے تے وڈیرا باپ اپنے جوان پتراں دے جنازے نہیں ہو چکدے. علی اکبر نے ضد کیتی, عرض کیتی بابا جی مینوں جا لین دیو. میرے امام نے فرمایا کہ علی اکبر پترا پتر تا تو میرا ہی ہے پر تینوں پالن والی تیری پھپھو زینب ہے. جا جے تینوں اجازت دیندی تے اپنے پھپھو زینب دے کولوں اجازت لے لے. گرامی قدر حضرات شہزادہ علی اکبر چلتے چلتے اپنی پھپھو زینب دے خیمے دے وچ آ گئے. سیدہ زینب پاک نے 2 نکیاں نکیاں لاشاں رکھیاں نے, کدی اون دا متھا چومدی ہے کدی محمد دا متھا چومدی ہے تے رو کے فرماندی ہے وے پتر اٹھو وے جاندی واری امی کہہ جاؤ تہاڈے بعد مینوں کسی امی نہیں آکھنا, وے جاندی واری ماں کہہ جاؤ. شہزادے علی اکبر جڑے ویلے خیمے دے وچ آئے سیدہ زینب پاک نے علی اکبر نو سینے دے نال لگا لیا. شہزادے علی اکبر نے عرض کیتی پھپھو اماں تو آپ بھی سخیاں ہیں
سخیا دی بیٹی ہے سخیا دی بہن میں اج تک کچھ منگیا تے نہیں سیدہ زینب پاک نے رو کے فرمایا علی اکبر پترا بے اج پھپھو کول پانی نہ منگی اج پھپھو کول پانی کوئی نہیں اج پھپھو کول کھانا نہ منگی اج تیرے پھپھو کول کھانا کوئی نہیں جان منگے گا دے دیواں گے علی اکبر نے ہاتھ جوڑ کے عرض کی تے پھپھو اماں میں جان لین نہیں آیا میں جان دین دی اجازت لین آیا میں اٹھے جان دی اجازت لین آیا جتھے میرا ویر قاسم ٹر گیا میں اٹھے جان دی اجازت لین آیا جتھے میرا چاچا عباس ٹر گیا میں اٹھے جان دی اجازت لین آیا جتھے تیرے پتر اونو تے محمد ٹر گئے سیدہ زینب نے سنیا چیخ مار کے بے ہوش ہو گئیاں میرے امام دوڑ کے خیمے دے وچے آئے میرے امام نے فرمایا پتر علی اکبر اپنے ہون پھپھو دے قدماں تے رکھ دے علی اکبر نے اپنے پھپھو جان دے قدماں نو چومیا جڑے ویلے سیدہ زینب ہوش وچ آیا سیدہ زینب پاک نے علی اکبر نو سینے دے نال لگا لیا فرمایا علی اکبر پترا تیرے باج تیرے پھپھو مر جائے گی علی اکبر نے ہاتھ جوڑ کے عرض کی تے پھپھو اماں مدینے تک حدیث ہے تو پترا نال وی پیارا ہے اج اپنے پتر قربان کروا لینے اج میری واری آئی ہے اج مینو جان نہیں دے رہی علی اکبر جا کے خیمے دی نکر دے وچ رون لگ پے سیدہ زینب دوڑ کے جا کے علی اکبر دا متھا چومیا فرمایا علی اکبر پترا رونا جا میں تینو نامے دے حوالے کرنیا تو بڑا ہی پیارا ہے پر نانے دے دین تیرے نال پیارا ہے جا میں تینو نانے دے حوالے کرنیا حضرت سیدنا علی اکبر چل دیاں اپنی ماں ام لیلا دے خیمے وچ آ گئے آگے ماں دے سینے لگ گئے عرض کیتی اماں مینوں اجازت دے میں اٹھ چلے آواں جتھے میرا چاچا عباس ٹر گیا میں اٹھے چلے جتھے میرا ویر قاسم چلا گیا ماں نے متھا چومیا چوم کے فرمایا وے پترا میں اے نہیں کہندی کہ تو خیریاں میں خیری جاویں میں تینوں اجازت دینی پر پترا ایک گل یاد رکھنی ہے اج ماں دے دودھ دی لاج رکھنی ہے عرض کیتی اماں جی لاجاں کیویں رکھی دیاں نے فرمایا عباس دے بازو کٹے گئے انہیں جاندی واری ہائے نہیں کیتی اے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں جاندی واری ہائے نہیں کیتی زینب دے پتراں دا اے بچپن لٹیا گیا انہاں جاندی واری ہائے نہیں کیتی پتر جڑے ویلے تیر لگے اس ویلے ہائے نہ کری علی اکبر نے ماں دے سینے دے نال لگ گئے عرض کیتی اماں میں انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیا اے پتر میرے تے ناز کرن گے فرمایا کہ میں انج دی لاج رکھ کے آواں گا کہ قیامت تک لوکاں دی ماواں تیرے تے ناز کرن گیا کہ علی اکبر نے ماں نے اپنے پتر دی تربیت نبی دے دین تو قربان ہونے والی کیتی ہے بلند آواز نہ حسین یاد ہاتھ اٹھا کے حسین یاد حسین یاد حسین یاد یزید مرد آباد یزید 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 انہاں ماما نے تربیت انج دی کیتی کہ دین تے جدوں بھی اوکھا ویلا آوے تے قربان ہو جانا ہے تے جی اے ویکھیے تے اسی اپنے گرے باز چھاتی مار کے ویکھیے اپنے اسیاں دے پتراں نو کی دین واسطے تیار کیتا اسی حسین دے غلام تے اپنے پتراں نو نماز واسطے تیار نہ کر سکے ہیں
افسوس ہے نا افسوس کی گل کہ غلام اسی حسین دے تے اپنے پتراں نو نماز واسطے تے قرآن پڑھن واسطے تیار نہ کر سکے۔ گرامی قدر حضرات، انہاں نوجوان اس علی اکبر شہزادے دی انہاں دا رنگ چڑھ جاوے، شہزادے علی اکبر دا رنگ چڑھ جاوے انہاں نوجواناں تے، اس ماں دا رنگ چڑھ جاوے ساڑیاں ماواں تے، اس باپ حسین دا رنگ چڑھ جاوے ساڑے ہوتے، کہ اسی بھی اپنے پتراں دی تربیت حسین طرح کریے، کہ اپنے پتراں نو سمجھائیے، کربلا دے قصے سنائیے اور اپنے پتراں نو تیار کریے کہ پتر جدو بھی دین تے اوکھا ویلا ہوئے تو قربان ہو جانا ہے۔ وہ ایک سکول دے ماسٹر نے کسی بچے کو پوچھا کہ بچہ بڑا ہو کے کی بننا ہے؟ وہ بچے نے جواب دیتا کہ میں صحابی رسول بننا ہے۔ انہیں کہا پترا یہ گل تینوں کنے سمجھائی؟ انہیں کہا میری ماں میں نے روزانہ عشاء دی نماز پڑھ کے نا کسی نہ کسی صحابی دی گل سنا دی ہے۔ جدو ماما انج دی ہون تے پھر پتراں وچ شعور بھی انج دے پیدا ہوندے نے۔ تے جنہ ماما نے رات نو ڈرامہ ویکھ کے یا فلم ویکھ کے سونا ہے، انہاں ماما دے گھر دین والے تو پتر نہیں نہ پیدا ہون گے۔ جس ماں نو غسل دا پتہ نہ ہوئے، جس ماں نو پاک ہون دا پتہ نہ ہوئے کہ ہوئے مسلمان، جس باپ نو نماز یا غسل دے فرضاں دا پتہ نہ ہوئے، ان دی اولاد دین تو کیویں قربان ہوگی؟ بس تیار ہو جائے۔ تے انہاں ماما دا حوصلہ ویکھو، ساڑیاں ماما بچیاں نو سکول بھیجدیاں نے تے نالے ایک دوسرے دا متھا بچے دا چوم کے فرماندے نے ایک دوسرے دا خیال رکھنا، خیری آیا جے تے خیری جایا جے۔ پر انہاں ماما دا حوصلہ ویکھو، پتراں نو انج دی دعا ہی نہیں دیندیاں کہ تسی خیری واپس بھی آؤ، بس یہی دعا دیندیاں نے کہ تسی شہادت وچ کامیاب ہو جاؤ۔ اپنے پتراں نو دعاواں انج دی دیندیاں نے۔ گرامی قدر حضرات، پوچھتی ہیں کہ درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتائیں یہاں ہوتا ہے۔ دین نبی دا روے، دین نبی دا وانگ یتیمہ روے تے کرلاوے، کتھوں لے آئیے حسین پیارا جتھوں جڑا روندے نو گل آوے۔ آج گھر گھر آباد نے 10-10 5-5 پتر گھراں دے وچ موجود نے، تہاڈا ایک ایک پتر بھی مسجد وچ آوے تے مسجد بھری جائے نماز پڑھ۔ اسی اپنے باپ بھی سویرے ستا ہویا، کوئی پتہ نہیں، 5 پتر بھی لین دے وچ ستے نے، کوئی نماز دا پتہ نہیں، رب دی یاد دا پتہ نہیں۔ نماز مسلمان واسطے مشکل بن گئی، بوجھ بن گئی۔ بہرحال تربیت میں کر دیتی ہے کہ سمجھن والے سمجھ جان، اللہ کرے کہ انہاں نے اس ماں تے باپ نے اپنے بچوں دی تربیت کیویں کیتی۔ ساڈے ماپیاں تے بھی اللہ کرے کہ انج دا رنگ چڑھ جاوے کہ اسی اپنے بچوں نو دین واسطے تیار کریے، اپنے بچوں دے تے دین دا رنگ چڑھائیے۔ ماں نے کیا کہ بیٹا میں تینوں اجازت دینی ہاں، ہے تو بڑا ہی پیارا، پر تیرے نالو ود کے او مدینے والا کالیاں زلفاں والا پیارا، تیرے نال ود کے مدینے والے کالیاں زلفاں والا پیارا۔ تے جا پتر میں تینوں دین واسطے قربان کیتا۔ شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے خیمے دے باہر میرے امام نے اپنے پتر نو دولہا بنایا، تے اج ساڈا بچہ جدوں دولہا بنے نا تے پھپھیاں تے بہناں تے گانے شگنا دے گانے بن دیاں نے۔ انہاں بہناں دا حوصلہ ویکھو جڑے شہادت دے گانے پہ بن دیاں نے، انہاں ماواں دا، انہاں پھپھیاں دا، انہاں بہناں دا حوصلہ تے ویکھو ذرا۔ میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ اپنے پتر نو تیار کیتا، تیار کر کے نا تے میرے امام علی مقام نے اپنے پتر نو جس ویلے کربلا دے میدان دے وچ بھیجیا، ابن سعد کہن لگا تیر مارو، ایک یزیدی بول کے کہنے لگا کیویں تیر ماریو؟ سامنے او نظر پہ آندا جندا کلمہ پڑھیا ہے، سامنے محمد دی صورت پہ نظر آندی ہے، اینو تیر کیویں ماریے؟ تے علی دے شیر نے ویکھیا نا کہ کوئی نہیں حملہ کردا، تے شہزادے علی اکبر نے آپ ہی انہاں تے حملہ کر دیتا۔ جدو ویکھیا کہ حملہ کوئی نہیں کردا تے انہیں آپ ہی حملہ کر دیتا۔ ابن سعد کہنے لگا کون ہے بچہ؟ تو شمر بول کے کہنے لگا کہ حسین دا پتر ہے تے نام ہے دا علی ہے، علی دا پوترا ہے۔ تے ابن سعد دے لباں دے وچوں نکل گیا اوے شیراں دے پتر شیر ہی ہوندے نے،
کربلا دے میدان دے وچ پھر ابن سعد دے لباں وچ بھی نکل گیا کہ شیراں دے پتر شیر ہی ہوندے نے تے علی آپ دا آپ دا نام علی سی تے آپ بھی شیر خدا سی تے پھر امام حسین نے اپنے ہر پتر دا نام علی رکھیا تے جن دا نام اسی امام زین العابدین سمجھنے نا ان دا نام ہی علی اوسط ہے کی نام ہے علی اوسط اے زین العابدین تا کہندے نے کہ وہ عبادت وچ بڑے مصروف رہندے سن ہر وقت نوافل ہر وقت اللہ دی یاد ہر وقت قرآن پڑھ دے رہنا اس واسطے انہوں نے زین العابدین کہندے سن کہ عبادت کرنے والا تے انہاں دا اصل نام ہے علی اوسط گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ نے اپنے ہر پتر دا نام علی رکھیا کربلا دے میدان دے وچ جدوں شہزادہ علی اکبر گیا تے جدھر اے یزیدیاں دے دوڑاں لگدے نے جدھر علی اکبر جاندا ہے اچانک میرے امام نے ویکھیا کہ علی اکبر واپس آ رہا ہے میرے امام نے فرمایا پتر ایتھے واپس مڑ جا ہاشمی خون نو لیک نہ لائی قیامت تک لوگوں نے گلاں کرنیاں نے شہزادہ علی اکبر دوڑ کے آ کے باپ دے سینے دے نال لگے تے عرض کردے نے بابا جی کدی دو گھٹ پانی مل جائے نا تے نانے دی عزت دی قسم ہے میں ایک یزیدی بھی زندہ نہیں جان دینا میرے امام نے فرمایا کہ پتر علی اکبر پانی تک کوئی نہیں آجا آ زبان دے نال اپنی زبان لگا لے اے نانے کی زبان دے نال لگی ہوئی ہے آجا اس زبان دے چوسے لے لے علی اکبر نے اپنے بابا جان دے زبان دے چوسے لے تے حوض کوثر دے مزے آ گیا تے شہزادہ علی اکبر جڑے ویلے موڑ واپس گیا نا کربلا دے میدان دے اندر تے اچانک ایک طوفان اٹھیا ہوا چلی طوفان اٹھیا کدھر کوئی چیز نظر نہیں آ رہی مٹی یعنی کہ گھوڑیاں دی توڑ دے یا پیراں دی وجہ دے نال تے ام لیلا نے خیمے دا پردہ ہٹا کے تے ویکھیا علی اکبر کدھر نظر نہیں آ رہا تے ماں بول کے کہنے لگی لاجپال میرا پتر علی اکبر مینوں کدھر نظر نہیں آ رہا میرے امام بول کے فرمان لگے اے ام لیلا جدھر یزیدی پیا دوڑ دے نے پیچھے تیرا ہی شیر لگیا ہویا ہے جدھر یزیدی دوڑ دے نے پیچھے شیر تیرا ہی لگیا ہویا ہے نوجوانوں ابن سعد کہنے لگا کہ انہیں ایویں قابو نہیں آنا انہیں تے حملہ کرو سارے مل کے شہزادے علی اکبر دے جڑے ویلے تیراں دی بارش ہوئی شہزادے علی اکبر دے سینے دے وچ تیر لگیا ایک ظالم نے نیزہ مار کے کیا کہ میں اج ویکھاں گا حسین دا صبر حوصلہ ویکھاں گا جدو اپنے پتر دے سینے دے وچوں نیزہ کٹے گا تیراں دی بارش ہوئی شہزادے علی اکبر نے خیمے دے والے منہ کر کے عرض کیتی ابو جی مینوں پھڑیا جی ابو جی مینوں پھڑیا جی میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جس ویلے خیمے تو باہر آئے تو میرے امام کدی ادھر جا رہے کدی ادھر جا رہے کسی نے پوچھا کہ حسین پتر سامنے بلا رہے کدھر جا رہے ہو فرمایا وَبْيَتَّدْعِينَاهُ مِنَ الْحُزَنِ فرمایا کہ یوسف ایک جدا ہویا تے باپ دے رو اکھیاں نبینیاں ہو گئی آج تو میرے سارے یوسف ٹر گئے علی اکبر دی آواز پئی میرے امام دی اکھیاں دا نور بجھ گیا کچھ نظر نہ آوے میرا امام کدی خیمے تو ادھر کدی ادھر جان میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے چلدے جس ویلے علی اکبر دی لاش تے کولے آئے نا سر پکڑ کے پتر دا گودی دے وچ رکھیا تے متھا چومیا تے عرض کیتی بابا جی ذرا میرے سینے دے وچوں نیزہ کھچیا جی اس باپ دا حوصلہ ویکھو میرے امام نے اپنے پتر دے سینے دے وچوں نیزہ کڈیا تے علی اکبر اس طرح جی میں جھٹکا لگیا روح نکلن دا جوان پتر ہوئے تے گودی وچ سار ہوئے تے روح نکلن والی ہوئے تے پورا سینہ زخمہ دے نال چھنی ہویا ہوئے اس حسین باپ کو پوچھو جا کے کہ دل تے کی گزردی ہوئے گی یہ آج ویلی چولی لے کے نہیں جانی اپنے جوان پترانو نمازی بھی بنانا خود بھی نماز پڑھنی اے جڑا مقام تو انہوں میں سنا رہے ہیں نماز اس مقام تو مشکل نہیں ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا کہ علی اکبر شہزادے دی اکھاں دے وچ آنسو نے میرے امام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا علی اکبر پترا رونا کیوں ہے جے اگر امی نو ملنا ہی خیمے وچ لے چلنا
जे भैन सकीना नु मिलना ही खैमे विच लै चलना, जे फुफो ज़ैनब नु मिलना ही खैमे विच लै चलना। शहजादे अली अकबर ने अर्ज की बाबा जी मैं रोना इसे वास्ते कि लोगों आज मेरा अबू कल्ला रह गया। मैं रोना इसे वास्ते मेरा अबू कल्ला रह गया। मैं रोना इसे वास्ते मेरा अबू कल्ला रह गया। मेरे इमाम ने जड़े वेले पुत्र दी लाश चुकी, मेरे इमाम दी उम्र 56 साल 5 महीने 5 दिन दी उम्र है। हुसैन दा एक बाल भी चिट्टा कोई नहीं। जड़े वेले पुत्र दी लाश चुकी, मेरे इमाम दे सारे वाल चिट्टे हो गए। सैयदा ज़ैनब खैमे विच रो के कहन लगियां, ओए खैमे वाले हो अज मेरा वीर बुढ़ा हो गया। अज जवान पुत्र मेरे वीर नु बुढ़ा कर गया। मेरे इमाम ने जड़े वेले पुत्र दी लाश चुकी, मेरे इमाम दी कमर झुक गई। मेरे इमाम ने कमर ते हाथ रख लिया। फरमाया अली अकबर पुत्रा अज बाप दा लक तोड़ गया है। अज अपने बाप दा लक तोड़ दिता है। मेरे इमाम अपने पुत्र नु खैमे विच लेके आ रहे। ए हाथ उठा के ए करो दुआवा, ए अल्लाह पाक ने आरे ए जवान पुत्र ए किसे दालो को ए अल्लाह पाक न मारे। मेरे इमाम जड़े वेले खैमे विच लेके आए, सैयदादियां मत्था चुमदियां ने। किधरे सकीना रो के कहंदी है वीरा उठ तेरी बहन सकीना आई है। किधरे सैयदा ज़ैनब पाक मत्था चुमदियां ने। सैयदा ज़ैनब पाक रज़ी अल्लाह तआला अन्हा ने वेखिया कि मां उम्मे लैला मौजूद कोई नहीं। सैयदा ज़ैनब पाक उठ के खैमे विच गईयां। जाके वेखिया अली अकबर दी वालिदा खैमे विच चल फिर रहियां। जड़े वेले चलदियां फिरदियां वेखिया सैयदा ज़ैनब फरमादियां ने ऐ उम्मे लैला उधर पुत्र दी लाश आ गई है, तुसी इधर खैमे दे विच पे चलदियां जे। मां बोल के कहन लगी जड़े वेले मैं अली अकबर दी आवाज सुनी कि अबू जी मैनू फड़िया जे, मेरे सिर ते इतना असर पिया, मेरी अखियां दी बिनाई चली गई। मैं इस वास्ते खैमे विच पे चल रही हूं, मैनू खैमे दा दरवाजा नजर नहीं आ रहा। पुत्र दी आवाज पई, मां दी अखियां दी बिनाई चली गई। सैयदा ज़ैनब पाक है उम्मे लैला दा दामन फड़ के खैमे विच ले आईयां। मां ने आके सीने ते हाथ रखिया, कंध ते हाथ फेरिया, सीने ते हाथ फेरिया। देखिया सारे तीर सीने ते लगे ने, अली अकबर दी कंध ते एक भी तीर कोई नहीं। मां ने फरमाया पुत्रा अज मैं तेरे ते राजी हां, तू अज मां दे दुध दी लाज रखी है। अज एक भी तीर कंड ते नहीं खाता, सारे अपने सीने पे खा के आया है। सैयदा ज़ैनब पाक ने अली अकबर दे सर उठा के गोदी दे विच रखिया। मैं केड़ा रंग पेश करा। सैयदा ज़ैनब पाक फरमादियां ने वफादार पति जिया वे बोलता सही वे मैं चुम लवा जुल्फ़े जंजीर तेरी, मैनू अपने पुत्र नहीं याद रहने, अकबर भूलनी नहीं तस्वीर तेरी। शहज़ादे अली अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल उन्हां सैयदादियां ते उन्हां बहनां ते उस मां दी अखियां दी बिनाई चली गई। जदों अली अकबर दी वफात दा सुनिया, उस मां दी अखियां दी बिनाई चली गई। मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु दे वाल सर दे वाल सारे चिट्टे हो गए। जेड़े वेले अली अकबर दी लाश नूं चुकिया, मेरे इमाम दा लक टुट गया। उस वक्त मेरे इमाम बुढ़े होए जिस वेले अली अकबर दी लाश नूं चुकिया। सुबह दी लाशा चुक चुक के मेरे इमाम बुढ़े नहीं होए, लक मेरे इमाम दा उदों ही टुटिया जिस वेले अली अकबर दी लाश नूं चुकिया। फरमाया कि पुत्रा अज बाप दा लक तोड़ गया,
گرامی قدر حضرات، اے شہادت شہزادے علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہ انہوں نے دین تو اپنی جان نو قربان کی